السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من یہدہ اللہ فلا مضل لہ ومن یضلل فلا هادی لہ واشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اللہ الذی خلقکم من ضعف ثم جعل من بعد ضعف قوة ثم جعل من بعد قوة ضعفا وشيبا۔ انتہائی قابل احترام معزز سامعین اکرام، دوستوں، بزرگوں، بھائیوں، میں ناچیز طالب علم تساں احباب کے سامنے جامعہ حاضہ دے اساتذہ کرام دی شفقت اور انہاں دی محبت دے نال چند منٹ چند گزارشات پیش کرنا چاہنا ہوں۔ اللہ پاک تو دعا ہے اللہ رب العالمین اس جامعہ نو تا قیامت آباد اور شادباد فرمائے۔ محترم سامعین کرام، اللہ پاک نے قرآن کریم کے اندر اعلان فرمایا، اللہ الذی خلقکم، اللہ پاک وہ ذات ہے جس ذات نے تمہیں پیدا کیتا ہے، من ضعف، پیدا اس طرح کیتا ہے کہ تسی کمزور سو، کمزوری دی حالت دے اندر پیدا کیتا ہے، ثم جعل من بعد ضعف قوة، پھر اللہ رب العالمین نے اس کمزوری تو بعد تانوں قوت عطا کی تھی، طاقت عطا کی تھی، ثم جعل من بعد قوة ضعفا وشیبا، پھر اللہ رب العالمین نے اس قوت نو، اس طاقت نو کمزوری دے اندر تبدیل کر دیتا، بڑھاپے دے اندر تبدیل کر دیتا۔ حضرات ذی وقار، تواڈی اور میری زندگی دے اس آیت پاک کے اندر تین دور بیان ہوئے نے۔ پہلا دور بچپن دا دور، دوسرا دور جوانی دا دور، تیسرا دور بڑھاپے دا دور۔ اللہ رب العالمین نے اس آیت پاک کے اندر ان تین ادوار دے وچوں سب تو قیمتی دور، سب تو اعلیٰ دور، قوت دے اعتبار نال، طاقت دے اعتبار نال، پلاننگ دے اعتبار دے نال جس دور نو شمار کیتا ہے وہ جوانی دا دور ہے۔ جوانی کسی بھی قوم اور کسی بھی قوم دے عروج اور زوال دے اندر نوجوان بہت بڑی حیثیت رکھتے ہیں۔ میری طرف توجہ، میں انشاءاللہ مختصر جے وقت دے اندر تساں احباب دے سامنے جوانی دی اہمیت دے بارے چند گزارشات پیش کرنا چاہاں۔ کسی بھی قوم دے عروج اور زوال دے اندر نوجوانوں دا انتہائی اہم کردار ہوتا ہے۔ جس قوم دے نوجوان سدھر جان، جس قوم دے نوجوان ٹھیک ہو جان، جس قوم دے نوجوان صحیح راستے تے چل پین، وہ قوم عروج اور بلندی دی طرف گامزن ہوتی ہے۔ اور جس قوم دے نوجوان بگڑ جان، جس قوم دے نوجوان سستی اور کاہلی دا شکار ہو جان، وہ قوم پستی اور ذلت کی طرف جاتی ہے۔ حضرات ذی وقار،
کسی بھی شعبے دے اندر چلے جاؤ، فوج دے اندر بھرتی ہونا ہوئے سب تو پہلے نوجوانہ دا انتخاب کیتا جاتا ہے، پولیس دے اندر بھرتی ہونا ہوئے نوجوانہ دا انتخاب کیتا جاتا ہے۔ جوانی بہت بڑی اہمیت دی حامل ہے، اسے وجہ تو میرے اور تواڈے پیر و مرشد امام الانبیاء امام الہدا جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا، آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اغتنم خمسن قبل خمسن، پانچ چیزاں دی، پانچ چیزاں تو پہلے قدر کرو، پانچ چیزاں تو پہلے قیمتی جانو، پانچ چیزاں تو پہلے اہمیت کو سمجھو۔ وہ دے اندر نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اپنی جوانی دی اپنے بڑھاپے تو پہلے قدر کر لو، کیونکہ جوانی دی بہت بڑی اہمیت ہے۔ محترم سامعین کرام توجہ میری طرف، میں اللہ تعالیٰ دے پاک پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ایک اور حدیث تو صحابات دے سامنے پیش کرنا چاہتا ہوں۔ اللہ تعالیٰ دے پاک پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کا ارشاد گرامی ہے، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اے میرے صحابہ کرام دی جماعت، کل قیامت دا دیوار ہونا ہے، محشر دا میدان ہونا ہے، محشر دے میدان دے اندر اللہ رب العالمین دی عدالت لگی ہونی ہے، اللہ پاک دا دربار سجا ہونا ہے، اللہ پاک دی عدالت دے اندر ساری کائنات دے لوگ کھڑے ہونے نے، اللہ پاک اتنی دیر تک ابن آدم نو ایک جگہ تو دوسری جگہ تے حرکت کرنے اجازت نہیں دین گے، اتنی دیر تک کوئی بندہ ایک جگہ تو دوسری جگہ تے ہل نہیں سکے گا، حرکت نہیں کر سکے گا جب تک وہ بندہ 5 سوالوں دا جواب نہیں دے گا۔ محترم سامعین کرام، اگر آج تھانے دا نوٹس آ جائے فلاں جوان دی کل تھانے دے اندر پیشی ہے، نوجوان نو رات دے وقت نیند نہیں ہوندی، بڑیاں تیاریاں دے اندر، کدی کسے وڈیرے دے دروازے تے، کدی کسے جان پہچان والے دے دروازے تے، یار کل مینوں تھانے وچوں نوٹس آیا پیشی دا، آخر ایسے جو دے سامنے پیش ہونا ہے، پتہ نہیں کی سوال ہونگے، پتہ نہیں کس طرح مینوں جواب ہونگے، لہذا میرے نال چلو تواڈی تے واقفیات میری طرف توجہ کرنا۔ اگر کل عدالت دا نوٹس آ جائے، کسے نوجوان نو نوٹس آ جائے، رات دے وقت بستر تے سکون بھول جاندا ہے، کیوں جو عدالت دے اندر کل پیش ہونا ہے، پتہ نہیں جج نے کیڑا سوال کر لیا تے جج نو میں بھلا کس طرح جواب دیاں گا۔ میری طرف توجہ کرنا، اے دنیا دیاں عدالتاں، اے دنیا دے تھانے، اے دنیا دیاں کچہریاں، اے دنیا دیاں سختیاں، اے دنیا دیاں مشکلات، اے دنیا دے سوالات اللہ پاک دے دربار دے مقابلے دے اندر، اللہ پاک دی عدالت دے مقابلے دے اندر کوئی حیثیت نہیں رکھ دے۔ انہاں عدالتیں جو جھوٹے گواہاں دی جھوٹی گواہی چل جاندی ہے، انہاں عدالتاں دے اندر وکالتاں دا جھوٹ چل جاندا ہے، انہاں عدالتاں دے اندر پیسہ بھی چل جاندا ہے، لیکن اللہ پاک دا دربار ہوئے گا۔ نوجوانوں دنیا دی عدالتاں تو ڈرن والے ہو، اللہ پاک دی عدالت بھی لگی ہوئے گی۔ اللہ پاک پہلا سوال کی کرنگے، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا پہلا سوال ہوئے گا وَعَنْ عُمُرِهِ فِيمَا اے میرے بندے منو جواب دے، اپنی زندگی دی بہار، اپنی زندگی دے لیلو نہار کتھے گزار کے آئے۔ دوسرا سوال ہوئے گا، یہ پہلا سوال ہوئے زندگی دے بارے ہوئے، اس زندگی دے اندر بچپن بھی شامل ہے، اس زندگی دے اندر جوانی بھی شامل ہے، اس زندگی دے اندر بڑھاپا بھی شامل ہے۔ دوسرا سوال بچپن دا نہیں ہو رہا، دوسرا سوال بڑھاپے دا نہیں ہو رہا، بلکہ دوسرا سوال جوانی دے بارے ہوئے گا وَعَنْ شَبَابِهِ وَعَنْ شَبَابِهِ۔ اے میرے بندے منو اپنی جوانی دے بارے خصوص
خصوصی طور تے جواب دے کتھے گزار کے جوانی دے ایام کیویں اپنی زندگی گزار کے جوانی والی حضرات دی وقار اللہ دے دربار دے اندر تسی بھی پیش ہونے والے ہو میں بھی اللہ دے دربار دے اندر پیش ہونا ہے تساں بھی نہ سوالات تہاڈے کول بھی یہ سوالات ہونے نے میرے کول بھی یہ سوالات ہونے نے لہذا پتہ ہے چلیا ہر بندے نو خصوصی طور تے اپنی جوانی دی قدر کرنی چاہیے اپنی جوانی دی فکر کرنی چاہیے اپنی جوانی دی اہمیت نو سمجھنا چاہیے پھر جوانی گزارنی کس طرح ہے آؤ اللہ دا قرآن اللہ فرماتا ہے فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمنتم به فقد اهتدوا اپنا ایمان ایسا بناؤ جویں نبی دے یاراں دا ایمان ہا اپنا ایمان ایسا بناؤ جویں اللہ دے پیغمبر دے صحابہ کرام دا ایمان ہا اپنی جوانی ایسی بناؤ جویں نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نوجوان صحابہ دی جوانی آئی اللہ فرمائے فقط اهتدوا پھر ہدایت مل جائے گی فقط اهتدوا پھر میری اللہ میں اللہ دی رحمت مل جائے گی فقط اهتدوا پھر میں اللہ دی طرفوں برکت دا نزول ہوئے گا کیونکہ جنہوں ہدایت مل گئی انہوں اللہ دی جنت مل گئی جنہوں ہدایت مل گئی انہوں اللہ دی رحمت مل گئی جنہوں ہدایت مل گئی انہوں اللہ دی برکت مل گئی حضرات دی وقار نبی پاک دے نوجوان صحابہ دی جوانی کیسی سی میں دو چار مثالوں تو صحابہ دے سامنے انتہائی اختصار دے نال مختصر جے وقت دے اندر توجہ میری طرف میرے نوجوان ساتھیوں میرے قابل احترام بزرگوں میں توڑے وقت دی قدر کرنا چاہتا ہاں توڑا وقت میرے کول امانت ہے میں اس توڑی امانت دی قدر کرنا چاہتا ہاں میری طرف توجہ کریں آجے جوانہ دی جوانی کیسی ہونی چاہیے اللہ تعالیٰ دے محبوب پیغمبر امام الانبیاء امام الخدا جناب محمد والے ہم کھول دیو رپیٹ کٹا دیو اللہ تعالیٰ دے پاک پیغمبر امام الانبیاء امام الخدا جناب محمد رسول اللہ سارے آقا صلی اللہ علیہ وسلم درود پاک پڑھو نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات پاک تے گج گج کے درود پاک پڑھو اوہ تین حشر نو سجدے کر کر کے سرکار نے رب نو منا لینا جڑے پڑھتے تو رو دے آقا تے سونے اپنے سینے لا لینا اوہ سونے اپنے سینے لا لینا اوہ جدو کل نبیاں اتھے نہ کرنی ساڑے پیر نے او ہاں کرنی اوہ جدو کل نبیاں اتھے نہ کرنی ساڑے پیر نے او ہاں کرنی کل نبیاں نبی ساڑے نو کل نبیاں نبی ساڑے نو اپنا سردار بنا لینا دن حشر نو سجدے کر کر کے سرکار نے رب نو منا لینا جڑے پڑھتے تو رو دے آقا تے سونے اپنے سینے لا لینا میرے اور توڑے پیر و مرشد امام الانبیاء امام الخدا جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے احباب دی وقار نبی پاک دن رات دا وقت ہے تحجد دی نماز واسطے اللہ دے پیغمبر مسجد نبی دے اندر آئے جس ویلے نبی پاک مسجد نبی دے اندر آئے آپ نے نماز شروع کی تھی نماز جاری ہے پیچھے کھڑاک دی آواز آئی ہے کسی چیز دے کھٹکن دی آواز آئی ہے اللہ دے محبوب پیغمبر نے نماز مکمل کر کے پیچھے بیٹھیا اللہ دے پاک پیغمبر دا صحابی ہے انہاں دا نام سیدنا عبداللہ بن عباس رضی اللہ عنہ آئے نبی پاک دے چچا سیدنا عباس دے بیٹے رضی اللہ تعالیٰ عنہ توجہ میری
دی طرف نبی پاک نے عبداللہ بن عباس تو سوال کیتا اے ابن عباس رات دے اس وقت دے اندر تو مسجد دے اندر کس طرح آ گیا ہے؟ کہنے لگے اللہ دے پیغمبر میں صبح دی نماز ظہر دی نماز عصر دی نماز مغرب اور عشاء دی نماز تے تھوڑی جاننا ہو اللہ دے پیغمبر تسی اے نمازاں کس طرح پڑھ دے ہو مینوں تواڈے دل دے اعمال دا تے پتہ ہے بڑی دل دے اندر تڑپے سی بڑی خواہش سی بڑی تمنا سی اللہ دے پیغمبر دی رات دی عبادت کیسی ہے میں اللہ دے پیغمبر دی رات دی عبادت دا علم بھی حاصل کرنا اللہ دے پیغمبر رات میں اپنے گھر والوں نے کہہ آیا ہوں میں اپنی خالہ میمونہ دے گھر آرام فرمانا ہے اللہ دے پیغمبر آج تسی بھی اپنی گھر والی سارے مومنہ دی ماں میمونہ دے گھر آرام فرمایا ہے اللہ دے پیغمبر رات میں جاگدا رہا ہوں ستا نہیں اس وجہ تو تک اللہ دے پاک پیغمبر رات دے وقت جڑی عبادت کردے نے میں نبی پاک دی رات دی عبادت دا بھی علم حاصل کر لوا حضرات دیواتار نبی پاک صلی اللہ علیہ وسلم دا ایک چڑھتی جوانی والا صحابی ہے جاؤ اٹھاؤ تاریخ دیا کتب سیدنا عبداللہ بن عباس رضی اللہ عنہ دی نبی پاک صلی اللہ علیہ وسلم دی وفات پاک دے وقت 13 سال عمر لوگو 13 سال تو نہیں کم عمر دے اندر دل دی خواہش ہے دل دی تمنا ہے دل دی تڑپ ہے نبی پاک دی رات دی بات دا پتہ چلے جائے آج دا 13 سال دا بچہ نماز سن لو نماز نہیں آنی بابا کہنے جی میرا معصوم بنا لے دھوپے باہر نہ جاوی رنگ کالا ہو جائے گا سردیاں چ باہر نہ جاوی نزلہ زکام لگ جائے گا وہ لوگوں نبی پاک دا 13 سال دا صحابی ہے اٹھاؤ احادیث پاک دیا کتب نبی پاک دا 13 سال دا صحابی 13 سال دی عمر دے اندر مفسر قرآن بن گیا پورے قرآن پاک دی تفسیر دا علم حاصل کیتا سیدنا عبداللہ بن عباس رضی اللہ عنہ نے کتنی عمر 13 سال دی عمر تواڈے 13 سال دے بچے نوں کارٹون ویکھنے چاہیے نے تواڈا میرا 13 سال دا بچہ کارٹون دے نشے چ مست ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ کرام 13 سال دی عمر دے اندر اللہ دے پاک پیغمبر دا صحابی ساری رات اس وجہ تو جاگدا رہے تاکہ نبی پاک دی رات دی عبادت دا پتہ چل جائے دوسری مثال اللہ پاک نے قرآن کریم دے اندر اعلان فرمایا فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمنتم به فقط اهتدوا اوے نوجوانوں ذرا توجہ کرے جے نبی پاک دا صحابی ہے انہاں دی 17 سال دی عمر ہے اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم ایک جہاد دا لشکر روانہ کرن لگے نبی پاک صلی اللہ علیہ وسلم جہاد دے لشکر دے واسطے انتخاب کیتا ہے 17 سال دے صحابی سیدنا اسامہ بن زید رضی اللہ تعالی عنہ دا 700 صحابہ کرام دے قریب ان جہاد واسطے لشکر روانہ ہو رہے ہیں انہاں دا قائد تے رہبر تے لیڈر تے رہنما 17 سال دا صحابی بنیا اج 17 سال دے 17 سال دا نوجوان مسلمان نوجوان نمازاں نہیں ہوندیاں نبی پاک دیاں 17 حدیثاں بھی نہیں ہوندیاں اللہ دے پاک پیغمبر دے قرآن دیاں 17 آیتاں دا ترجمہ بھی نہیں ہوندا کرکٹ دا تے پتہ ہے ٹیبل ٹینس دا تے پتہ ہے دنیا دے سارے کھیل تماشیاں دا پتہ ہے موبائل دی ہر آئٹم دا پتہ ہے موبائل دی ہر ایپلیکیشن دا پتہ ہے لیکن 17 سال دا نوجوان روزانہ اپنے موبائل دے اندر گیلری بھی کھولدا ہے روزانہ اس موبائل وچوں گوگل اور یوٹیوب اور واٹس ایپ بھی ویکھدا ہے میسج بھی ویکھدا ہے اس موبائل دے اندر اللہ دا قرآن بھی آ سکدا ہے یہ اللہ دا قرآن نہیں پڑھ رہا احباب دی وقار تیسری مثال تے توجہ کرنا میرے نبی دے صحابہ دی رات اللہ دے پیغمبر دے صحابہ دا دل کس طرح ہوندا سی توجہ کرنا بڑی قیمتی بات تو صحابہ دے سامنے پیش کرنا چاہواں نبی پاک دے کول اللہ دے پاک پیغمبر دے صحابی سیدنا عمرو بن عاص رضی اللہ تعالی عنہ آ کے عرض کی تھی اللہ دے پیغمبر چند دن پہلے میں اپنے بیٹے عبداللہ بن عمرو بن عاص رضی اللہ عنہ یہ شادی کی تھی نکاح کیتا ہے چند دن گزرن تو بعد
میں اپنی بہو دے کولوں میں اپنی نو دے کولوں سوال کیتا میرے بیٹے نو کیسا پایا ہے میرے بیٹے دا اخلاق کیسا ہے میرے بیٹے دا کردار کیسا ہے وہ کہنے لگی نعم الرجل کردار دا بڑا آلہ ہے اخلاق دا بڑا آلہ ہے لیکن ایک بات میری سن لو ایک شکایت ہے میرے کول کیڑی شکایت ہے بیٹی بیان کر میری بہو کہنے لگی اے ابو جان جدوں دا بھی میں دے اندر نکاح دے اندر آئی ہوں آج تک میرے بستر تے نہیں ستا آج تک حقوق زوجیہ ادا نہیں کیتے نبی پاک صلی اللہ علیہ وسلم سیدنا عمرو بن عاص عرض کرن لگے اللہ دے پیغمبر میں پریشان ہو گیا آخر وجہ کی ہے میرا بیٹا اپنی بیوی دے قریب کیوں نہیں جاتا اللہ دے پیغمبر میں اپنی بہو دے کولوں جڑے ویلے وجہ پوچھی ہے میری بہو کہن لگی ہے میری بہو نے جواب دیتا ہے کہ یصوم النہار ویقوم اللیل وجہ یہ ہے صبح تو لے کے شام تک سارا دن روزے دی حالت دے اندر ہوتا ہے رات تو لے کے صبح تک ساری رات مسلے تے گزار دینا ہے انہوں وقت ہی نہیں ملیا میرا حال احوال پوچھن دا انہوں وقت ہی نہیں ملیا میرے قریب آن دا آپ صلی اللہ علیہ وسلم نے بلایا سیدنا عبداللہ نو آپ نے فرمایا بلغنی ذالک اے عبداللہ میں تیرے بارے یہ بات پہنچی ہے جی اللہ دے پیغمبر میں سارا دن روزے رکھدا ہاں ساری رات مسلے تے گزار دینا ہاں اور ساری رات اپنے بستر تے سکون کرن والے ہو عشاء پڑھیے کہ نہیں پڑھی بستر تے سکون دی نیند کر رہے ہیں صبح پڑھیے کہ نہیں پڑھی سارا دن سکون دے نال گزر رہے ہیں اللہ پاک سوال کرنگے وان شبابی ہی اے نوجوان مینوں زندگی دے جوانی دے ایک سادہ جواب دے اپنی جوانی کتھے گزار کے آئے ہیں اے نبی پاک دا جوان صحابی ہے اے دی جوانی کس طرح گزر رہی ہے دن روزے گزر جاتا ہے رات مسلے تے گزر جاتی ہے اللہ دے پاک پیغمبر سوال کر رہے ہیں عبداللہ آخر وجہ کیا ہے کہنے لگا اللہ دے پاک پیغمبر جوانی ہے جوانی ہے جب طاقت موجود ہے قیام کرن دی بھی طاقت ہے روزے رکھن دی بھی طاقت ہے لمبے لمبے رکوع اور سجدے کرن دی بھی طاقت ہے اللہ دے پیغمبر اردت ذالک الا بالخیر اللہ دے پیغمبر میرے دل دے اندر اے تمنا دے خواہش ہے اج جوانی دے اندر طاقت موجود ہے نیکیاں کٹھیاں کر لا پتہ نہیں بڑھاپے دے اندر نیکیاں دا موقع ملنا ہے یا نہیں ملنا اوے جوانو نبی پاک دا صحابی ساری رات مسلے تے اس وجہ تو گزارے سارا دن روزے اندر اس وجہ تو گزارے تاکہ نیکیاں کٹھیاں ہو جان پتہ نہیں رات دے وقت نیکیاں دا موقع مل دے یا نہیں آپ نے فرمایا عبداللہ میرا طریقہ نہیں مہینے جو روزے رکھ لیا کر آکھن لگا اللہ دے پیغمبر اور تمنا ہے اور طاقت موجود ہے نبی پاک نے فرمایا عبداللہ